جی السلام علیکم دوستو، تے اک دوست دی فرمائش تے جناب ویڈیو بنا رہے ہاں جی۔ تے سدھو موسے والے دے مرڈر توں بعد جناب اوہدے ڈاگز کھانا نہیں کھا رہے، ایہدے متعلق۔ تے اک دوست نے مینوں کہیا کہ ارسلان بھائی، پہلے وی تے اوہ جاندے ہونے آ کتے شوٹنگ تے شہروں باہر، تے ہن لوکی کہہ رہے آ جی اوہدے کتے کھانا نہیں کھا رہے، تے ایہدے متعلق تہاڈا کی کہنا وا، دسو سانوں۔ کہ ظاہری گل اے، پہلے وی تے اوہ کئی کئی دن گھروں باہر رہندے ہونے آ نا۔ تے ایسے طرح ہوندا وا۔ تسی ہن صداقت بھائی دی ویڈیو ویکھو، صداقت بھائی دا پیار ویکھو جانوراں دے نال، ٹھیک اے۔ تے کچھ جانور ہوندے نیں جیہڑے مالک توں بغیر وی کھا لیندے نیں، مگر جتھے جدوں حد توں زیادہ کسے جانور نوں پیار کردے ہو نا، ٹھیک اے، تے دیکھو ہر چیز دا اندر اک احساس، اک پیار موجود ہوندا وا۔ تے ایہہ نہیں تسی کہہ سکدے، دیکھو ہن شوٹنگ تے جانا تے واپس آ جانا اک دن بعد، دو دن بعد، ایہہ چیز ہور ہوندی آ، تے دنیا توں چلے جانا ایہہ چیز ہور ہوندی آ۔ آخر گھر دے وچ اینا مجمع لوکاں دا، جن بچیاں، عوام دے رونے دی آواز، آخر کتے نوں کچھ تاں سمجھ لگدی اے نا۔ دیکھو، کتا تہاڈے احساس سمجھ لیندا، تہاڈے جذبات سمجھ لیندا۔ تسی اوہنوں غصے نال آواز ماردے او، ڈر کے بیٹھ جاندا۔ تسی اوہنوں پیار نال آواز ماردے او، پوچھلاں ماردا، تہاڈے کول آ جاندا۔ تے ایسے طرح ہی گھر دے ماحول دی چینجنگ نوں ویکھدیاں ہویاں وی جانور نوں کچھ پتہ چل جاندا کہ کچھ غلط ہویا وا، ٹھیک اے۔ تے جانور نوں تاں دوروں مالک دی سمیل آ جاندی اے۔ مالک اپنا کئی کلے ہٹواں ہووے تے جانور نوں ویسے پتہ چل جاندا، یا دور کھلو کے کئی کلے آواز مارے تے اوہنوں پتہ چل جاندا کہ جی میرا مالک آ گیا۔ تے اس گل نوں تسی جھٹلا نہیں سکدے کہ مالک دا دنیا توں چلے جانا اوہدے جانور تے کنا اثر رکھدا وا۔ ایہہ صرف اوہ جانور دا دل ہی جان سکدا آ، دیکھن والے تے صرف اندازہ تے ٹیوے ہی لا سکدے آ۔ تے جیسا وی شخص سیگا، دنیا توں چلا گیا، ٹھیک اے۔ تے سانوں تاں اوہدے جانوراں دی آ رہی، کیونکہ اسی آپ خود ڈاگ لور ہیگے آں، کہ بڑا اوہنوں پیار سی اپنے جانوراں دے نال، ٹھیک اے۔ جٹ بندہ سیگا، جٹاں نوں ظاہری گل آ فیر شوق دیاں چیزاں نیں۔ تے بڑا افسوس ہویا، ٹھیک اے۔ تے ایہدے